ایھا النبی اے عزتاں مالک پیغمبر علیہ السلام تو وہ جو کافران نال وفا کرن والا جانوران نال وفا کرن والا کفر دی اتنی خدمت کرن والا انسانیت دی جتلا کوئی انسان خدمت کر نہ سکے خدمتاں دا علم بردار عزتاں دا علم بردار خیر خواہاں دا علم بردار اے پیغمبر جکرے نارملی نظام چ کافر تیرے ماتحت رہن تو انہاں دی خدمت کر پر جو ناسور ای امن دے خلاف سر اٹھائے تو انہاں دا سر قلم کر انہاں دی جان ختم کر انہاں دے ہتھاں کو ختم کر انہاں دے مال ملکیت کو ختم کر انہاں دے ملکیت ملک کو ختم کر انہاں دے باغات جائیداد کو ختم کر ہکڑے ہتھ دی قیمت تقریباً 1 کروڑ کو متھے جے کو چور چوری کرن دے وہ جگہ 20,000 روپے جتنی چوری کرے شریعت کھینی ای ہاتھ کو کاٹو شریعت دا فلسفہ دیکھو جکو کروڑ روپے دا ہاتھ ہے جکہ کہیں دی عزت کہیں دے مال جان کو نقصان نہ پیا دے اپنے رستے نال ہلے پیا اللہ وہی ہکڑے ہاتھ کو 1 کروڑ دی نعمت نوازیا پر جدیں وہ کہیں انسان دے عزت دے متوجہ تھیا مال دے متوجہ تھیا گھر دے متوجہ تھیا سواری مال ملکیت کو نقصان دیون دے حساب نال متوجہ تھیا شریعت کہتی ہے کروڑ والا جو کو ہاتھ ہے یہ غلط نگاہ دے کرے غلط عمل دے کرے ہونی کروڑ دی رقم ہی نہیں کہانی ہونی 10-15-20,000 دا جگہ نقصان کرے تو ای ناسور کو ہاتھ جو کاٹو میں خدا وہی ہاتھ دا چہرہ نہ دیکھن چاہیندہ جو کہ میری مخلوق دا موزی ہوئے جکر مومن انسان دا ہاتھ کہیں دی چوری کہیں دا ظلم کرے اور پکڑیا ونے وہ اللہ دی نظر چ کرپو نے ان کو کٹن دا حکم ہے جے کو انسان پورے معاشرے کو پورے ملک کو بے چین کرے بد امن کرے غیر محفوظ کرے وہی فرداں کو وہی نظام کو وہی قوم کو وہی کافر کو وہی منافق کو اسلام آکھیا شریعت کہتے انہاں دے تو وار کرو حملہ کرو تاکہ انہاں دے وجود کو ختم کرو مغلوب کرو تاکہ بیہر کہیں بے امن سلامتی والی قوم نل امن سلامتی والی ملک نل عزت آبرو والے ملک نل میلی نگاہ بھی نہ کر دیکھن چور چوری کرے اللہ انہیں ہاتھ کو برداشت نہیں کرنا فرمائشتیں کو ختم کرو جو کو 24 کروڑ 22 کروڑ لگ بھگ پورے مسلمان قوم خصوصاً پاکستان میں جے کا پبلک رہ رہی ہے جے کو سجی قوم دا غدار سجی قوم دا قاتل سجی قوم کو بے چین کرنے والا ایڑے ظالم نال کہیں قسم دی رعایت کو نہیں